الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ نحمدہ ونصلی ونسلم علی رسول النبی الکریم الرؤوف الرحیم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا هو خیر مما یجمعون۔ صدق اللہ العظیم و صدق رسول النبی الکریم۔ ایک بار درود شریف، الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ حضرات گرامی قدر، اج دی اس محفل دا اہتمام انتظامیہ مسجد حاضہ نے کیتا ہے، اور بلا شبہ حضور پاک دا میلاد منانا، حضور پاک دا ذکر خیر کرنا، یہ بڑی ہی سعادت اور خوش نصیبی دی گل ہے۔ جنہاں نو رب دی خاص توفیق ملے وہی اپنے آقا محمد مصطفیٰ دی ولادت دا جشن منا دے۔ میلاد انسان دے درجات نو بلند بھی کرتا ہے۔ میلاد منانا انسان واسطے ذریعہ نجات بھی ہے، اور میلاد منانا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قرب دا بھی ذریعہ ہے۔ ہر زمانے وچ دنیا دے ہر خطے دے وچ اہل محبت اور اہل ایمان نبی پاک دے ولادت دا جشن منا دیا ہے، اور یہ سلسلہ قیامت تک جاری اور ساری رہے گا۔ اسی اگر حضور دا ذکر نہ بھی کریے تے رب نو اپنے حبیب دے ذکر وچ کسے دی محتاجی نہیں۔ اپنیاں زندگیاں تھوڑیاں نے، عقل محدود ہے، مصروفیات بھی چوکھیاں نے۔ دن دے وچ بندہ 24 گھنٹے میں 8 گھنٹے سوندا ہے، 8 گھنٹے محنت مزدوری کرتا ہے، 8 گھنٹے آدھے خوشی غمی وپار وچ، تے بہت تھوڑا جہا وقت اسی اللہ دا ذکر کرنے، نمازاں پڑھنے، قرآن شریف پڑھنے، تے پھر ان دے وچ کوئی تعجب اور حیرانی نہیں کہ رب نو آدھے حبیب دے ذکر واسطے ساڑی کوئی محتاجی ہوئے۔ اللہ ازلی ہے، ابدی ہے، نہ انہوں فنا ہے، نہ انہوں موت ہے، نہ وہ محدود ہے۔ اللہ اپنے حبیب دے ذکر واسطے آپ ہی کافی ہے۔ اسیں جڑا ذکر کرنے
وہ اس واسطے کرنے کہ رب دی بارگاہ وچ جس لئے ساڈا ذکر پہنچے، ساڈا حصہ پہنچے، تے ذکر مصطفیٰ دی برکت نال رب خوش ہو کے ساڈے گناہاں نوں معاف کر دے۔ اس واسطے اسی بار بار ذکر کر رہے ہیں اور بے شمار ذکر کر رہے ہیں۔ حضرات گرامی قدر، اللہ پاک نے قرآن شریف دے وچ کئی آیات وچ حضور دا میلاد بیان کیتا۔ نظر آمن والوں نوں ہر آیت وچ میلاد نظر آ جاتا ہے، نہ آوے تے انہاں دی بد نصیبی کہی جا سکتی۔ اللہ پاک نے ارشاد فرمایا، قل اے حبیب انہاں نوں امتیاں نوں آکھ دیو، بفضل اللہ و برحمتہ، رب دا جس لے فضل ملے اور رب دی رحمت ملے، فَلْيَفْرَحُوا، جس لے دو نعمتاں مل جاون تے مڑ بندیاں نوں چاہیے کہ او انہاں دو نعمتاں اتے جشن تے خوشی مناون۔